السلام علیکم جناب، کی حال اے؟ ٹھیک ہو؟ صحت طبیعت ٹھیک؟ اللہ تعالیٰ تہانوں ہمیشہ سلامت رکھے۔ جناب، اج تہانوں عید دے حوالے نال اک غزل سنان لگیا۔ سارے دوستاں نوں سب توں پہلے تاں ایڈوانس عید مبارک ہووے۔ اللہ تعالیٰ تہانوں ہمیشہ سلامت رکھے۔ جناب، تہانوں جیہڑی غزل سنان لگیا، پنجابی ادب دے شہنشاہ لکھاری مہر غلام محمد درد مرحوم صاحب دا لکھیا کلام اے۔ تے انہاں لئی دعا کرنی اے کہ اللہ تعالیٰ انہاں نوں جنت الفردوس دے وچ اعلیٰ مقام عطا فرمائے۔ آمین ثم آمین۔ غزل تے توجہ کرنی اے۔ مقسوم ہرایا عید دے دینہہ، سانوں توہیں ٹھکرایا عید دے دینہہ۔ مقسوم ہرایا عید دے دینہہ، سانوں توہیں ٹھکرایا عید دے دینہہ۔ توہیں خوشیاں کیتیاں سجناں وچ، اساں سوگ منایا عید دے دینہہ۔ ہک سال اڈیک اچ گزر گیا، کوئی ملن نہ آیا عید دے دینہہ۔ اساں گھر نوں خوب سجایا ہا، توہیں پیر نہ پایا عید دے دینہہ۔ گل اپنے اپنیاں باہیں پا کے، گل آپ نوں لایا عید دے دینہہ۔ ہر کہیں نوں نکھڑے ملدے رہے، اساں یار کھڑایا عید دے دینہہ۔ نہ درد موقع روون دا، تیری گھاٹ روایا عید دے دینہہ۔ مقسوم ہرایا عید دے دینہہ، سانوں توہیں ٹھکرایا عید دے دینہہ۔